تاکہ میری تقریر سمجھنی تو انو آسان ہو جائے. شک نہ کر صحابتیں، شک نہ کر صحابتیں، اے حق کی چار یار گن. سونے کملی والدے سونے رشتے دار ہیں. شک نہ کر صحابتیں، شک نہ کر صحابتیں، اے حق کی چار یار گن. سونے کملی والدے سونے رشتے دار گن. روگما بینکم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ. روگما بینکم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ. تیویں سال لال مصطفیٰ دے گئے گزار ہیں. تیویں سال لال مصطفیٰ دے گئے گزار گن. سونے کملی والدے او سونے رشتے دار گن. اور کل صحابہ جنتی گن ساڈائے ایمان گئے. کل صحابہ جنتی گن ساڈائے ایمان گئے. خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے. کل صحابہ جنتی گن ساڈائے ایمان گئے. خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے. مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں. مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گن. سونے کملی والدے او سونے رشتے دار گن. اے شاگردی آپ دے آپ خود پڑھایا ہے. جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے. اے شاگردی آپ دے آپ خود پڑھایا ہے. جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے. دین دے صحابہ پاک، دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں. دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن. سونے کملی والدے او سونے رشتے دار گن. سونے کملی والدے او سونے تابدار گن. اے جڑا رشتے داراں والا لفظ میں بولدا پیا. خلفائے اربع پہلے دو خلیفے میرے پیغمبر دے سسر نے تے دوسرے دو خلیفے میرے پیغمبر دے دماد نے. اس واسطے کہہ رہا ہاں شک نہ کر صحابت حق کی چار یار گن. سونے کملی والدے سونے رشتے دار گن. قال اللہ تعالی والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک